تیرے ناں نئیں کلے دے۔ انج کر کے نا، انج کر کے ادھ ہونا ای، انج کر کے ادھ۔ شیری یار۔ ہاں جی۔ یار، مالک نئیں اج آیا؟ یار بھائی جی، اوہ ستا اے اج، تنے اوہنوں کیہڑا فکر اے کماں دا۔ اچھا۔ ہاں جی، اوہ اپنے ٹائم نال آؤنا اے۔ اچھا جی۔ یار، پٹھے لد لئے آپاں۔ اوہ تے گل اے، اوہ ستا ای اے، اوہنے اپنی مرضی نال اٹھنا اے نا بھائی جی۔ چلو۔ جی۔ آ جا چلیے آپاں۔ آ وئی ظفر، وڈھ لئے نیں پٹھے؟ ہاں جی چودھری صاحب، وڈھ لئے آ، چلے آں۔ چلو ٹرو فیر، جلدی کرو، کی ٹائم ہو گیا اتوں۔ چودھری صاحب، میں اک گل کرنی سی۔ میرے نال؟ ہاں جی۔ دس ظفر، کی گل کرنی آ؟ چلو فیر ڈیرے تے جا کے بہہ کے کرنے آں گل۔ ایتھے ای دس دے۔ نئیں، اوتھے ڈیرے تے بہہ کے گل کرنے آں۔ اچھا۔ ہاں جی۔ چل ٹر فیر، ٹر ٹر، جلدی کر، کی ٹائم ہو گیا اتوں۔ چلے آں جی، چلے۔ ہاں شیری، سنا فیر، ٹھیک اے؟ لو چودھری صاحب جی، حقہ پیو تسی۔ او ظفر، حقہ وی پینے آں، تے گل تے دس، گل کیہڑی آ؟ آہو، گل یاد آ گئی فیر۔ اوہ گل میں کرنی سی، اوہ اپنے گھر والی زمین جیہڑی ونڈیچی سی۔ آہو۔ چھوٹے بھرا نوں دتی سی۔ آہو۔ اوہنے کوٹھی بڑی وڈی پا لئی، اپنی تے لاٹری نکل آئی آ۔ نئیں یار، اوہ باہروں آ گیا؟ باہروں پتا نئیں کنے کو پیسے چھاپ کے آیا اوہ۔ ہاں۔ تے اپنی تے لاٹری نکل آئی۔ آپاں یاد آ کہ اوہ رٹا پایا سی آپاں؟ آہو۔ تے آپاں 6 کلے ودھ زمین لے لئی سی اوہناں کولوں۔ اوئے آہو، ساڈا تاں کم ای اے نا، کھانا کتھوں اے؟ ہاں، تے فیر پاؤ رٹا۔ یار، ایہہ گل صحیح کیتی اج۔ ہاں جی۔ پیرے دی، ہیں؟ جی۔ واہ، وڈا مکان پایا اوہ۔ بہت وڈی کوٹھی پائی نے، بڑی سوہنی پائی نے۔ فیر مال چنگا لے گیا۔ مال چنگا باہروں چھاپ کے لیایا وا۔ تے چلیے فیر۔ آہو چلیے، اپنی تے لاٹری نکل آئی آ۔ اٹھ۔ چلو۔ شیری۔ جی سائیں۔ توں پٹھے پا ڈنگراں نوں، اسی ذرا آئے، ہیں؟ ٹھیک اے چودھری جی۔ چل۔ ظفر۔ ہاں جی۔ کوٹھی تے واہ وڈی ساری اے۔ ہاں جی، آہ ویکھو۔ ظفر۔ ہاں جی۔ بڑا وڈا مکان بنایا، مال چنگا لے کے آئے۔ میں کہنا چنگا بھلا مال چھاپیا سو۔ اوئے، ایتھے کی کرنا پیا؟ کم چھڈ دے، بند کر دے کم۔ کون ہونا؟ او توں مینوں نئیں جاندا؟ نئیں۔ ایہہ گھر میرا اے، ایہہ ساڈا گھر اے۔ او جا بھائی، کم کر تیرا دھکے دا، میں سانوں مالک لایا کہ توں ہور کتھوں آ گیا اٹھ کے؟ بھائی۔ کیہڑا مالک ای؟ ایتھے مالک علی رضا۔ او جا لے کے آ مالک نوں، چل، کم چھڈ، چھڈ دے ایتھے۔ جا لے کے آ مالک نوں، کیہڑا مالک ای؟ بھاجی، اوہ باہر اک بندہ آیا، اوہدیاں گل پے گیا میرے، آہندا کم چھڈ چھڈ۔ کیہڑا بندہ تیرے آؤندیاں گل پے گیا، کم چھڈ چھڈ؟ کسے دی کوئی جرأت کم چھڈائے؟ اچھا، اچھا۔ اوہ میرا وڈا بھرا ہونا اے۔ اوہنوں پتا لگ گیا باہروں آیا، کوئی نہ کوئی فساد اوہنے بنانا ای بنانا اے۔ ایہہ مینوں پہلاں وی پتا لگدا سی پیا۔ چلو ہن پچھ لینے آں اوہنوں۔ آ ایدھر۔ ظفر۔ ہاں جی۔ پیر پیڈا رکھنا اے، ٹھیک، ڈرنا نئیں۔ نئیں نئیں، ٹینشن نہ لو، اپنا پیر پیڈا وا۔ ہاں۔ مکان اینے وڈے شروع کیتے نیں، سہاندے نئیں نا۔ کوئی نہ کوئی فساد تے ہن بنانا نے نا۔ ہاں بھائی، لگ گیا پتا ہن میں کون آں؟ اودوں بڑی یوں یوں کردا ہیں پیا، میں تینوں جاندا نئیں۔ ایہہ میرا گھر اے۔ تینوں میں بلانا تے نئیں چاہندا، جڈی کو توں میرے نال زیادتی اگے وی کیتی اے۔ ہن کی فساد بنان آیا میں؟ ایہہ تیرا کتھوں گھر آیا؟ 20 سالاں بعد میں باہر محنتاں کر کر کے میں ذلیل ہو گیا، میں پیسے لانا واں پیا۔ ہاں جی۔ تینوں سہاندے نئیں؟ ایہہ ریکارڈ ویکھ جا کے، ایہہ سانجھی جگہ اے، تیرے ناں نئیں کلے دے۔ انج کر کے نا، انج کر کے ادھ ہونا ای، انج کر کے ادھ۔ ادھ میں لینا ای ایہدے مکان دے وچوں۔ ایہہ ادھ اُدھ کوئی نئیں ہونا۔ ایہہ بھاویں زبانی میرے کول ایہہ غلطی ہوئی اے کہ میں ناں نئیں کرائی اپنے۔ کوئی ادھ اُدھ نئیں ہونا، جیاں نے مینوں دتی اے۔ جیاں ای دتی اے نا، قانونی تے نئیں تیرے ناں۔ قانونی نئیں کوئی۔ ہاں جی۔ ناں تے نہ ہووے۔ چلو ٹھیک اے، ایتھے ایہہ کندھ وجنی آ۔ کندھ ایویں وجنی اے۔ جا ظفر، لیا بندے۔ مکان شروع کیتے نیں تے۔ انج میرے یار نا، انج میرے یار، انج محنتاں کر کے نا، ہاں جی۔ تے بنا مکان اوتھے۔ بنانے آں۔ ایتھے ای ہن کندھ وجے دی۔ وجے دی۔ انج میرے ہر محنت کر تے بنا۔ صبر کر، سویرے چٹا سوٹ پا چھڈ، بھکھا مردا پھرنا۔ سویرے اٹاں لیاؤنے آں نا، ظفر منگوا یار اٹاں۔ سویرے ایتھے کندھ مارنی اے۔ منگا کے تے مینوں سٹا کے وکھایا جے، تے فیر میں تہانوں بناواں نا کندھاں۔ کندھ مارنی اے توں۔ مستری کر کم یار کر، جیہڑا ہن آیا مینوں دسیں۔ ٹھیک اے بھاجی۔ بیشک بیلچہ پھیر دھریں۔ ٹھیک اے بھاجی۔ ایہنوں میں مکان ڈکواواں ایہنوں میں۔ سہاندی نہیں تہانوں ہوندی۔